کھلے عام اللہ دی نافرمانی بندہ کرندا کرے اللہ رب العزت دے احکامات پترنے دا کرے محبوب صلی اللہ علیہ وسلم دے طریقے کو بندہ چھوڑے دا کرے فرمایا جلے دے دل دے اندر ندامت تھئیے دل دے اندر افسوس تھئے دل دے اندر پریشانی و پشیمانی تھئیے تے حکم آگئے بندہ تو پریشان کیوں کیا کریں اللہ سیاں میرے کنے نافرمانی تھی گئی ہے میرے کنے کوتاہی تھی گئی ہے میرے کنے تیری بغاوت تھی گئی ہے اللہ پاک فرمیندن بندہ اے دنیا دا تے دنیا والے دا نظام ہے جو بغاوت اگر کامیاب تھی وے دیئے تے تخت الٹ میں نہرانن جے بغاوت ناکام تھی وے دیئے تے بغاوت کرن والے کو صفحہ ہستی کنے مٹا لیتا وے دے لیکن میرے ہاں نظام کچھ مختلف ہے میرے ہاں نظام کچھ ہو رہے اے بندہ جلے تیرے کنے میں اللہ دی بغاوت تھی گئی ہے میرے محبوب دے احکامات تیرے کنے ٹوٹن پہ گئے جلے تیرے دل دے اندر ندامت آمن پہ گئی ہے بندہ تے کو بندے دی ضرورت نہیں بندہ تے کو لوگوں دی ضرورت نہیں بندہ تے کو اسٹام پیپر دی ضرورت نہیں بندہ تے کو بیان حرفی دی ضرورت نہیں بندہ تے کو دین دی ضرورت نہیں بندہ تے کو رات دی ضرورت نہیں جلے تیرے دل دے اندر افسوس تے جلے تیرے دل دے اندر ندامت تھئیے جلے تیرے دل دے اندر اللہ پاک دی نافرمانی دا احساس پیدا تھی گئے دو کم کرچا نی ہے یا رات ہے مجمع ہے یا کلاہی میں جلوت ہے یا خلوت ہے جلے تے کو موقع ملے دو کم تو کرچا سیاں کیرا کم کرا حضرت نے فرمائے پہلا کم تے کرے دل کم دا ہویا ہوئے دل دے اندر اللہ دا خوف ہوئے سیاں دوجا کم کیا ہے فرمایا اکھی دے وچو ہنجو ہومن فرمایا اللہ فرمائن بندہ حدیث دا مفہوم ہے جلے بندے دے دل دے اندر ندامت آن دیئے افسوس آن دے ان دے آنکھ دے وچو ایک قطرہ ہنجوں دا دے آنسو دا نکل دے محبوب صلی اللہ علیہ وسلم دی حدیث دا مفہوم عرض کرنا پیاں آقا علیہ السلام نے فرمائے جلے نادم بندے دے آنکھ دے وچو ہنج دا ایک قطرہ جلے آنکھی کے نے نکل کے ان دے رخسار دے اتے تے گلنے دے اتے آن دے گلنے دے اتے آکے جلے اوہ قطرہ زمین تے ونجن پوندے انجن ایک قطرہ ندامت والا اللہ دے خوف والا انجن زمین تے نہیں ڈھٹا ہوندا اللہ ای بندے دی توبہ کو قبول کر کے گناہ کو معاف کر چھوڑے دیں سبحان اللہ ماشاءاللہ